نے کیا اس بازو کو مٹی صاف کرو جراثیم لگ گئے نے کبیرہ میرے مدنی کریم آقا دے نال پیار کرنے والے تانوں پتہ ہے جتھے آپریشن ہوندا وے اوتھے بڑے صفائی دے انتظامات کیتے جاندے نے زمین دے نال کوئی چیز نہ لگے جراثیم لگ جان گے میرے مدنی کریم آقا دے نال پیار کرنے والے او دے تے بدر دی مٹی لگی ہے سبحان اللہ اس بازو دے اوتے بدر دی مٹی لگی ہے زخم تے بدر دی مٹی لگی ہے لاجپال آقا دے نال پیار کرنے والے محبت تے عقیدت کرنے والے جڑی مٹی لگی ہے نال گارا بن گئی ہے ارے خون دے نال لگ کے مٹی گارا بن گئی ہے میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نے نہیں فرمایا کہ جا اچھی طرح مٹی صاف کر کے لیا نانا ارے لاجپال نبی نے اے نہیں فرمایا بلکہ سرکار نے فرمایا اے بازو اپنے موٹے دے نال لال ہے سبحان اللہ لاجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بازو اس مقام تے پکڑ لے انہیں بازو نال لا کے پکڑیا لاجپال نبی نے اپنی مزمل دی کالی کمری نو دے اوتے بچھایا لاجپال نبی نے اپنی کالی کمری نو دے تے پایا سرکار دو عالم نے او بدوحا دے مکھڑے والے نے واللیل دیاں زلفاں والے نے مازاگ دے کاجل والے نے ید اللہ دی ہتھاں والے نے تاہا دے ارے جینے والے نے میرے مدنی کریم آقا دے نال پیار کرنے والے ہو میرے مدنی کریم آقا نے کالی کملی او دے اوتے پا دتی اور لاجپال نبی نے لعاب دہن لایا او جس جگہ تے جوڑ سی سرکار نے لعاب دہن لایا ارے کملی نو لپیٹ دیتا کملی نو لپیٹ دیتا اور اے نہیں فرمایا کہ ایک مہینہ نہ اتاری یا 2 مہینے نہ اتاری یا 3 مہینے نہ اتاری یا 4 مہینے نہ اتاری یا 1 ہفتہ نہ اتاری لاجپال نبی دے نال پیار کرنے والے سرکار نے اے نہیں فرمایا ادھر تیرے تے میرے لاجپال نبی نے او دے اوتے کالی کملی دے بکل ماری پھر کونے تو پکڑ کے چادر لا لئی فرمایا اپنے بازو نو ہلا اس نوجوان نے اپنے بازو کھڑے کر لے اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ لاجپال نبی دے نال پیار کرنے والے ہو تیرے تے میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اپنے بازو نو ہلا اس نوجوان نے بازو نو اٹھایا کہندے کہ خدا دی قسم ہے او جڑا دوسرا بازو ہے السلام نے فرمایا اپنے بازو نو ہلاؤ انہیں بازو نو اٹھایا ارے بول کے التجا کر دے سونیا جڑا بازو ٹھیک او دے وچ طاقت تھوڑی ہے جڑا نبی نے لایا ہے او دے وچ طاقت زیادہ ہے اللہ اکبر کبیرہ لاجپال نبی دے نال پیار کرنے والے ہوئے مقام بدر دی حقانیت ہے اور اسلام دی حقانیت دے لاجپال نبی ہے اللہ رب العزت دے پیارے حبیب دا اختیار دے اگر کوئی بازو کٹا جاندا ہے لاجپال نبی لال لا کے لعاب دہن شریف نو لا کے درست فرما دے نے سبحان اللہ اکبر کبیرہ لاجپال نبی دے نال پیار کرن والے اسی طرح حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ ایک مقام تے آپ دی اکھ دا ڈیلا نکل گیا ہے آپ دی اکھ دا جیوے ڈیلا نکلیا حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی اکھ دا ڈیلا اپنی ہتھیلی تے رکھیا تے ٹر پے سبحان اللہ اللہ
अकबर कबीरा अपनी अख का डेला अपनी थैली ते रखिया ते टुर पे किसे पूछण वाले ने पूछया कतादा कतादा किधर पे जाने कहंदा अख लैन चलिया वा कतादा किधर पे जाने कहंदा अख लैन चलिया वा अख लैन चलिया वा लजपाल नबी दे नाल प्यार करन वाले कतादा चलदा चलदा है ये सहाबा दा कीदा सी सहाबा दा कीदा सी लजपाल नबी दे नाल प्यार करन वाले उन्हां नूं पता सी साडा नबी बा इख्तियार है साडा नबी बेइख्तियार नहीं है साडा नबी बा इख्तियार है ये सहाबा दा कीदा सी लजपाल नबी दे नाल प्यार करन वाले हजरत कतादा डेला लेके टुर पे चलदे चलदे सरकार की बारगाह के अंदर गए जाके सलाम पेश कीता लजपाल नबी ने फरमाया या कतादा याद किधर आया है अर्ज़ की या रसूल अल्लाह या हबीब अल्लाह ए सोनिया महबूबा वदुहा दे मुखड़े वालिया वलैल दियां मरी जुल्फां वालिया माज़ाग दे कादर वालिया यदुल्ला दे अखां वालिया ताहा दी पेशानी वालिया यासी लजपाल नबी दे नाल प्यार करन वाले लजपाल नबी ने फरमाया या कतादा किधर आए अर्ज़ कीती सोनिया अख दा डेला निकल गया वे सोनिया डेला लेने वास्ते आया वहां लजपाल नबी मुस्कुरा पे मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कतादा लब्बैक या रसूल अल्लाह फरमाया दस अख लेनी या जन्नत लेनी प्यार करने वाले सुन तेरा ते मेरा लजपाल नबी बड़ा बाइख्तियार नबी है बड़ा अज़मत शाना वाला नबी है मेरे मदनी करीम आका दे नाल प्यार करने वाले फरमाया कतादा बोल अख चाहिदी है जन्नत लजपाल नबी दे नाल प्यार करने वाले हुन हजरत कतादा लजपाल आका दी मजलिस दे अंदर बैठण वाले सन अरे सरकार दी कचहरी दे अंदर बैठण वाले सन इल्तिजा की दी सुनिया अख मैं मंगीए जन्नत तुसां आखीए अल्लाहु अकबर कबीरा लजपाल नबी दे नाल प्यार करन वाले अर्ज़ कीती सुनिया अख मैं मंगीए जन्नत तुसां आखीए लज परवरा मैं अख मंगीए सोनिया जन्नत तुसां आखीए लज परवरा अख मेरे मंगण दे दियो जन्नत अपनी रहमत दे नाल दे दियो कबीरा सरकार दे सहाबा सन
لگے یا شفا پہلے مل گئی ہے. حضرت قتادہ فرماندے سن جے تے لجپال نبی نے اپنا لعاب دہن لایا سی. فرمایا پچھلی زندگی دے اندر دوسری اکھ جڑی ہے وہ دی بینائی دے اندر فرق آ گیا سی. لیکن جے سرکار دا لعاب دہن لگا سی وہ دی بینائی اور ود گئی. اللہ اکبر کبیرہ. لجپال نبی دے نال پیار کرن والو اے ساڈا لجپال نبی ہے, اے ساڈا عظمتاں والا نبی ہے, اے ساڈا شاناں والا نبی ہے. میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے صحابہ نے اپنے ہاتھاں دے نال اپنے قریبیاں دے سار اڑائے ہیں, انہاں نوں واسلے جہنم کیتا ہے. میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے تسی اچھی طریقے دے نال جاندے ہو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ. اے قربان جائیے جدو آپ دے لگتے جی کرنے حالے تک کلمہ نہیں سی پڑھیا اپنے باپ دے نال, ارے باطل دی طرف لڑدا رہا, بابا جان جڑے نے حق دی طرف لڑ دے رہے. جدو آپ نے جدو کلمہ پڑھ لیا اس ویلے آقا دے نال پیار کرن والے باپ بیٹے دی ملاقات ہوئی ہے. اس ویلے بیٹا کہندے ابا جی تسی کئی مرتبہ میری تلوار دے تھلے آئے لیکن میں تہانوں باپ سمجھ کے معاف کر دیتا. اے ابا جی تسی میری تلوار دے تھلے کئی باری آئے میں تہانوں باپ سمجھ کے معاف کر دیتا. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ارے آپ جلال دے اندر آ گئے. آپ نے فرمایا تو بے باپ سمجھ کے میں نو معاف کر دیتا. فرمایا اگر کاش تو میری تلوار دے تھلے آندا میں تینوں دشمن مصطفیٰ سمجھ کے تیرے تن تو سر جدا کر دینا. اللہ اکبر کبیرہ. لجپال نبی دے نال پیار کرن والے اے اسلام درس دیندا جے. ہاں ہاں اسلام امن دا درس بھی دیندا ہے, ہاں ہاں محبت دا درس بھی دیندا ہے. لیکن ایک گل یاد رکھیا جے او جدوں ناموس رسالت دا معاملہ یاد آوے, او جدوں سرکار دی عزت دا معاملہ یاد آوے, او جدوں سرکار دے ناموس رسالت دے ڈاکے پین لگ پویں پھر صحابہ نے سبق دیتا ہے اگر دوسری سائڈ تو تہاڈا ابا بھی آ جاوے تے معاف نہ کرے آجے, اگر تہاڈا بھائی بھی آ جاوے تے معاف نہ کرے آجے. اے صحابہ نے درس دیتا ہے اگر تہاڈا بیٹا بھی آ جاوے تے معاف نہ کرے آجے, بلکہ اے دیکھیا جے سرکار دا غلام ہے کہ نہیں ہے. اللہ اکبر کبیرہ. لجپال نبی دے نال پیار کرن والے یہ محبت تے عقیدت کرن والے اللہ تبارک و تعالی دے سونے حبیب نال پیار کرن والے اج صحابہ لجپال آقا دے نال پیار کرن والے ایڈی محبت نال کیوں نام لیا جاندا ہے. ارے اس واسطے لیا جاندا ہے انہاں اپنا تن تے من تے دھن اللہ دے حبیب دی ذات تو قربان کیتا ہے. اللہ رب العزت نے انہاں دے ذکر نو بلند کر دیتا ہے. اللہ رب العزت نے انہاں دے مقام نو بلند کر دیتا وے. او دے تے رب ذوالجلال دا انعام ہو گیا ہے, او دے تے خالق کائنات دی مہربانی ہو گئی ہے. میرے مدنی کریم آقا علیہ الصلوۃ والسلام دے نال پیار کرن والے محبت تے عقیدت کرن والے اج ایسے بھی بدبخت نے, اج ایسے بھی بدبخت نے جڑے کہندے نے کہ جدوں بدر دا معاملہ آیا تے صحابہ ڈر گئے. اج ایسے بھی نے جڑے کہندے نے جدوں بدر دا معاملہ آیا او جدوں فتح ہو گئی تے اوتھے لٹن لگ پے, لٹ پے گئی. میں کیا بدبختا او بدبختا لٹ نہیں ہو پئی جڑا مال غنیمت ہوندا ہے تینوں پتہ ہی نہیں ہے اونوں لٹن نہیں کیا جاندا, او مجاہداں دا حق ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. لجپال نبی دے نال پیار کرن والے سرکار دے صحابہ کدی ڈرے نہیں. او اگر ڈردے ہوندے تے پھر ماواں ہی اپنے چھوٹے چھوٹے پتر نہ کردیاں. اگر ڈردے ہوندے تے پھر ماواں چھوٹے چھوٹے
صرف 313 نے. اللہ اکبر کبیرہ. میں کیا بدبخت ہے اگر دین دا پتہ نہ ہوئے تے گل نہ کر, اگر دین دے بارے سن نہیں رکھدا تے گل نہ کر. لجپال نبی دے نال پیار کرن والے, محبت تے عقیدت کرن والے, یہ بڑا نازک معاملہ ہے. اینا جلدی دے تے زبان نہ کھولیا کر, اور دین اسلام دے بارے گل نہ کیتی کر جے دا پتہ کوئی نہیں. ایویں زبان درازی نہ کیتی کر جے دا پتہ کوئی نہیں. او دے لاٹھی بڑی بے آواز ہوئی ہے. لجپال نبی دے نال پیار کرن والے, رب دا فرمان ہے وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. رب جنوں چاہے عزتاں عطا کر دے وے, جنوں چاہے ذلیل کر کے رکھ دے وے. لجپال نبی دے نال پیار کرن والے, او جڑا ابو جہل میدان بدر ہے, او جڑا ابو جہل جدوں زمین تے آیا, سرکار دے ایک صحابی سن, کمزور سن, جسم نہیں سی, کمزور سن. لجپال علیہ السلام دے نال رہندے سن, لیکن جے ویلے ویکھیا ابو جہل جڑا ہے زمین تے پیا وے, اس ویلے انہیں تلوار پڑی تے گیا وے. جس ویلے اُتے جا کے کھڑا ہو گیا, ابو جہل پوچھدا ہے کون ہے؟ اللہ اکبر کبیرہ. ابو جہل پوچھدا ہے کون ہے؟ میرے آقا دے نال پیار کرن والے سرکار دے صحابی بولے. اس ویلے ابو جہل رنگ بھی نرالے نے. میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے, اے بھی ویلا آنا سی, اے بھی ویلا آنا سی. او جڑے ہل چلان والے نے, وہ بھی سانوں مارن گے. میرے مدنی کریم آقا دے نال پیار کرن والے, اس ویلے صحابی رسول ارے تلوار اٹھاندے نے, جسم بالکل کمزور ہے, ارے پتلیاں پتلیاں دنگا نے. لجپال نبی دے نال پیار کرن والے کمزور صحابی نے, لیکن انہیں جدوں تلوار چکی تے ابو جہل دے گلے تے مارن لگا تے ابو جہل دے مرتے میں جانے, لیکن ایتھے نہ ماری, تھوڑا جہا تھلے کر کے ماری, تھوڑا جہا تھلے کر کے ماری. پوچھیا کیوں؟ اس واسطے انہیں کیا جدوں گردناں اٹھائیاں جاون گیاں تے پتہ لگے کسے سردار دی گردن آئی. لجپال نبی دے نال پیار کرن والے وہ دسنا یہ چاہتے سن کہ آج ایسے بھی لوگ نے جنہ دیاں گردناں دے اندر سریے آئے نے, آج ایسے بھی لوگ نے جنہ دیاں گردناں دے اندر سریا تے ایک پاسے, ارے ڈیا تے ایک پاسے انہاں دی گردناں دے اندر گاڈر آ گئے نے. لیکن لجپال نبی دے نال پیار کرن والے او سونا جڑا ہے او دی قدرت کامل آئے, اور لجپال خالق کائنات رب ذوالجلال چاہے, اور رب ذوالجلال چاہے تے پھر چونٹیاں تو ہاتھی مرا دیندا. اللہ اکبر کبیرہ. لجپال نبی دے نال پیار کرن والے, اے محبت عقیدت کرن والے, لیکن اس بدبخت دی آکڑ پھر بھی نہ گئی. لجپال آقا دے نال پیار کرن والے او دی آکڑ پھر بھی نہ گئی. کہندا ہے تھلے کر کے کٹی ہے تاکہ جدوں میری گردن اٹھا کے لے جاؤ تے پتہ لگے کسے سردار دی گردن آئی ہے. اس واسطے لجپال نبی دے نال پیار کرن والے او بڑا بدبختا, بڑا ہی بدبختا. او صرف اپنی اس چودراہٹ تے راضیہ, مینوں چودراہٹ مل گئی ہے, نمبرداری مل گئی ہے, اے دے اندر کوئی فرق نہ آوے, جہنم وچ جانا تے چلا جاواں, لیکن میری اس شجاعت دے اندر, میری اس نمبرداری دے اندر فرق نہ آوے. لیکن لجپال آقا علیہ السلام دے نال پیار کرن والے, اے محبت تے عقیدت کرن والے, دنیا عارضی ہے, گزر جانی ہے, لیکن آقا علیہ السلام دی محبت دے اندر گزار جاؤ. ارے جدوں محبت دے اندر گزارے گا دنیا بھی بن جائے گی, آخرت بھی سنور جائے گی. اللہ رب العزت دا انعام ہو جائے گا, خالق کائنات دی مہربانی ہو جائے گی. آقا دے نال پیار کرن والے, محبت کی عقیدت کرن والے, گل کرنا چاہنا اسی نماز ادا کرنے, جس ویلے مدنی کریم آقا علیہ السلام
عظمت شانہ والے نبی جدو فتح ہو گئی نا تے لاشاں میدان وچ پئیاں نے، سرکار نے صحابہ نے فرمایا صحابہ لبیک یا رسول اللہ، فرمایا آ ہن اپنے رب دی بارگاہ دے وچ نماز کا ویلا ہو گیا ہے، نماز پڑھ لئیے، نماز پڑھ لئیے، صفاں بن گئیاں، لجپال آقا علیہ السلام مصلی امامت تے کھڑے ہو گئے، مصلی امامت تے کھڑے ہو گئے، توجہ کر کے سنیں یہ ایمان تازہ ہو جائے، مصلی امامت تے کھڑے ہو گئے، جب میرے لاجپال نبی مصلی امامت تے کھڑے ہوئے نا تے نماز شروع کر دیتی، تے حضرت جبریل علیہ السلام فتح ہو گئی ہے، ملائکہ نو لے کے کھڑے نے، ملائکہ نو کہتے ہیں کہ گل ہے کہ اللہ نے فتح عطا کر دیتی ہے، دین نو فتح مل گئی ہے، تے لہذا ساڈا کام ہو گیا ختم، ساڈا کام ہو گیا ختم، تے لہذا آپ ہن چلیے۔ حضرت جبریل علیہ السلام نے ملائکہ نے کہا کہ اللہ نے دین فتح دیتی ہے تے فتح ہو گئی ہے، لہذا سرکار نماز پڑھ رہے ہیں تے صحابہ بھی، تے ساڈی ڈیوٹی ختم ہو گئی ہے تے اسی چلیے۔ حضرت جبریل علیہ السلام سپاہ سلار سن انہاں دے لے کے تے واپس چلے گئے، جے ویلے پہلے آسمان تے پہنچے نا جن جا کے دستک دیتی، اندروں آواز آئی کون؟ نہ کیا میں جبریل علیہ السلام ہاں، فرشتیاں دا سردار، رب نے کہیا سی میدان بدر وچ گئے ساں تے فتح لے کے واپس آئے ہیں، دروازہ کھولو، اگو جواب آیا دروازہ نہیں کھولنا، دروازہ نہیں کھولنا۔ لجپال آقا دے نال پیار کرن والے ہو، حضرت جبریل علیہ السلام نے پوچھا بھی دروازہ کیوں نہیں کھولنا؟ یہ کیا کہ رب ذوالجلال دا فرمان ہے کہ دروازہ نہیں کھولنا، رب دا فرمان ہے کہ دروازہ نہیں کھولنا۔ حضرت جبریل علیہ السلام بڑے حیران ہوئے، وہ دیکھو پوچھا بھئی رب ذوالجلال نے ایک پیغام دیتا ہے، ایک حکم دیتا ہے کہ دروازہ نہیں کھولنا، لیکن وجہ کیجئے، کوئی وجہ بھی کیوں ہوندی ہے نا، دروازہ نہیں کھولنا۔ اس ویلے وہ جڑا دروازے سے فرشتہ سی نا، انہیں کیا حقیقت کے اندر گل لے کہ رب ذوالجلال نے جدو تسی آ رہے سی نا تے خالق کائنات نے میں حکم دیتا سی کہ جبریل علیہ السلام واپس آ رہے ہیں، لیکن میرے حبیب دی اجازت تو بغیر آ رہے ہیں، اس واسطے حضرت جبریل علیہ السلام نو آسمان کے اندر آمن نہیں دینا، انہوں کہنا کہ پہلے جا میرے حبیب دی بارگاہ کے اندر تے سونے دے کول اجازت لے کے پھر آ، سونے دے کول اجازت لے کے پھر آ۔ اللہ لجپال آقا دے نال پیار کرنا۔ اچھا سرکار نہ نماز پڑھا رہے سن، نماز پڑھ کے فارغ ہوئے، مدنی کریم آقا علیہ السلام نال محبت جب عزت کرنے والے ہو، صحابہ التجا کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ سونے ہاں لج پرورا تسی نماز دے اندر سو جماعت کرا رہے سو تو مسکرا رہے سو، حالانکہ امام اگے ہوتا ہے، اور حکم ہے کہ نمازی جڑا ہے جدو قیام میں کھڑا ہوئے تے جتھے سجدہ کرنا ہے وہ دی نظر اتھے ہوئے، جیڑا وہ دے سجدے کا مرکز ہے، جتھے انہیں پیشانی نو رکھنا ہے، جتھے متھے نو ٹکانا ہے، اپنی نظر و نمازی اتھے رکھے، تے جدو نمازی اپنی نظر اتھے رکھے گا تے اس ویلے امام دی حرکت دے بارے اس نمازی نو پتہ لگ سکتا نہیں، اس نمازی نو دے بارے پتہ لگ سکتا امام دا نہیں، لیکن وجہ کیجئے صحابہ نو کیویں پتہ لگا؟ پتہ یہ لگا کہ صحابہ نماز تے پڑھ دے سن، سرکار دے پیچھے پڑھ دے سن، لیکن انہاں دی ہر ویلے نظر مصطفیٰ تے رہندی سی۔ لجپال آقا نو دیکھ کے پڑھ دے سن، ہر ویلے لجپال آقا دے بلے نظر رہندی سی،
یہ صحابہ دا عقیدہ سی تے عرض کیتی سونیا تسی مسکرا رہے سو آقا نے یہ نہیں فرمایا کہ بھئی تسا جگہ نظر تھلے رکھنی ہے تسی ادوں ویکھ رہے سو آقا نے یہ نہیں فرمایا سرکاری دو عالم صلی اللہ علیہ وسلم نے مسکرا پہ فرمایا میں اس واسطے مسکرا رہا سی کہ جدو حضرت جبریل علیہ السلام اپنا نماز پڑھ رہے سی تے جبریل علیہ السلام آپ چلے گئے پہلے آسمان تے دروازہ کھڑکایا تے دروازہ نہ کھلیا انہاں کہ رب نے حکم دیتا ہے لہذا میرے حبیب کو اجازت لے کے آؤ تے پھر دروازہ کھلنا ہے میرے حبیب کی اجازت تو بغیر جا کے ہو اس واسطے واپس جاؤ اور میرے حبیب کے کولوں اجازت لے کے تاکہ تانوں پتہ لگے کہ مصطفیٰ دا ادب کی ہے مصطفیٰ دا مقام کی ہے لجپال آقا دے نال پیار کرن والے حضرت جبریل علیہ السلام واپس آئے آپ کے سائر کے کھڑے ہو گئے لجپال آقا علیہ السلام فرماتے ہیں جے ویلے جبریل علیہ السلام واپس آئے نا تے آ کے ہاتھ بن کے کھڑے ہو گئے تے میں مسکران لگ پیا کہ جبریل علیہ السلام ہن تانوں پتہ لگ گیا کہ مصطفیٰ دی بارگاہ دا ادب کی ہے سرکار دی کچہری دا ادب کی ہے فرمایا اتنی دیر تک رب ذوالجلال نے آسمانات تے جاون نہیں دینا جتنی دیر تک معبود دی بارگاہ دے کوئی اجازت لے کے نہیں آؤ گے یہ ہے مقام مصطفیٰ یہ ہے شان مصطفیٰ خدا دی قسم ہے اپنے مقدر تے ناز کرو سرکار کو امیدی دو سرکار دے یارو ایک گل دسو گل ہے کہ اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب دے نال محبت کی عقیدت کرنے والے اس کو کہتے سی اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب سے تصدق دے نال فضل و رحمت عطا فرمائے خالق کائنات میزبانی اور کامران عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین